اے دنیا دی فکر نہ کیتی کرو یارو. کوئی بھی قبر دے اندر توڑے حساب نہ دے سی، حساب تو کو خود کو دے منا پوس. کوئی بندہ باہمیں تیرا دوست ہے، رشتہ دار ہے، ہر کہیں آپ دا حساب نہیں منے. ہی واسطے دنیا دی فکر چھوڑو، جو زندگی جی میں گزر دی پئیے گزارو. آخرت دی فکر کرو، قبر دی فکر کرو کہ قبر دے اندر اساں جو ویسوں کوئی ہے نال چیز جیڑا ساڈا آسرا بنے، ساڈا سہارا بنے. کوئی چیز اساں تیاری کیتی کھڑے ہو لے تے ونجن. دنیا دے اندر سفر کروں تا مہینہ پہلے تیاریاں کریں، اے چیز نہ لے تے ویسوں، اے لے تے ویسوں تاکہ پریشانی نہ تھی وے. اور جیڑی اچانک موت آسی، روح جدا تھی سی جسم کو، تو اون دی تسا کو تیاری دا پتہ ہی کہ یارو سوچو نا، کیوں پتہ کہنی؟ سوچو کنا سوچے. 24 گھنٹاں دے وچ ایک منٹ میں کڈو چا، ایک منٹ 24 گھنٹاں دے وچ زندگی 24 گھنٹے ایک رات ایک ڈے آندا ہے. 24 گھنٹاں دے وچ ایک منٹ میں کاٹتے ہی میں سوچو کہ میں دنیا تے آیا یہ لے ویسا دنیا تے ہن بڑے آکھنا لے اساں تے نال ہے. قبر وچ کون ہو سی؟ میرا کیا بن سی؟ اگر میں پکڑا گیا قبر دے اندر گناہگار ثابت ہوں، میرا کیا بن سی؟ سوچو. یہ تسا سچے سو تو کو پتہ چل سی ول او کام کرے سو جڑے قبر دے اندر تواڈے سہارا بن سن. او کام کرے سو جڑے تو کو جنت لے تے ونجن والے ہو سن. او عمل کرے سو، او زندگی دے اندر تسا گالی کرے سو جڑا جنت دا راستہ تو کو دسے سن. ایسا ساری زندگی گناہ میں گزرے نے پائے، کدا سوچا نہیں. دماغ اللہ نے دماغ دیتا ہے، کدا بہت سوچا نہیں دنیا تے آئے کیوں ہیں. عبادت کرنے والے تو فرشتے ڈھکے ہیں. عبادت کرنے والے ساری عبادت اساں کرے نے نا، بھاویں نہ کرے سو اللہ کو فرق نہیں پوندا. او بندیا عبادت کرن نال تو کامیاب، تیری آخرت بن ویسی، تو جنت وچ ونجن والا بن ویسے. ہی واسطے تا میرا اللہ نہیں 70 ماما تو زیادہ پیار کریندا. میرا اللہ دے میرے بندیا میں تا تھا تو میرے حکم دے مطابق زندگی گزار تاکہ آخرت والی جیڑی ہمیشہ والی تیری زندگی ہے نا او تیری اعلیٰ تھی ونجے، او تو کامیاب تھی ونجے. باقی عبادت اللہ دی عبادت کرنے والے اتنے فرشتے کوئی صدیاں تو 100 سالاں تو عبادتاں کرنے پہ جنہوں جتنا حکم دیتا ہوں، کوئی سجدے دے اندر، کوئی رکوع دے اندر، کوئی قرات دے اندر، کوئی تسبیح دے اندر، عبادت دے اندر. اور اللہ پاک نے اپنے بندے کو آکھا عبادت بھی کر، خوشیاں منا، غمیاں منا، ہر چھے منا، لیکن میرے حکم دے مطابق زندگی گزار. میں کو راضی کرتے آمیں. اگر تو میں کو راضی کرتے ہو میں تا میں بھی خوش، تینوں بھی خوش کرے سوں، تے کو جنت عطا کرے سوں. اگر تو میرے حکم تے مطابق زندگی نہ گزر رہی سے حوال تیرا کیا بن سی، وال تے کو پتہ کہنی ہے. یہ واسطے اللہ تے دروازے تے آؤ، میرے اللہ کو منا لو، گناہ ماں کو باز آو. اگر توڑے موبائلان دے اندر غلط مواد ہے، غلط ویڈیو ہیں، گناہ ماں کو دعوت دے منالیاں ویڈیو ہیں، گناہ پھیلاؤں منالیاں ویڈیو ہیں، اور گناہ ماں کو پرموٹ کرنا لیاں ویڈیو ہیں، بے حیائی کو فحاشی کو پرموٹ کرنا ویڈیو ہیں. مہربانی کرتے زندگی موت کو آمنے سامنے رکھتے. کیا زندگی ہے کل کو مر کی یومی ویڈیو ہی تھیں راسن. ویڈیو کو کوئی ڈیلیٹ کرنا لا کہنا ہو سی تو ہوں ویلے میرا کیا بن سی. یہ میں قبر دے اندر ہوساں لوگ میری ویڈیو دیکھ سن، گناہ کم ایسن، انہوں کو بھی گناہ مل سی، قبر اچھ میں کو بھی گناہ مل سی. ہی واسطے میرے بھیراوو گناہ ماں کلو باز آونجو. جنہاں دے موبائلہ دے اندر گندیاں ویڈیو ہیں، غلط مواد ہے، اپنے اکاؤنٹ کو ختم کریں اور دین کو پھیلاون والا کانٹینٹ لیتے ہو. دین کو پھیلاون والیاں گالیاں کرو، دین کو اچھا لیتے ونجن والے کامیاب تساں گالیاں کرو تاکہ لوگ دین والے پاسے ہیں. انشاءاللہ یہ لے سارے مسلمان گناہوں کو چھوڑ دیتا، گناہ والی ویڈیو کو چھوڑ دیتا، کافران دی بڑائی ہوئی کہانیاں کو چھوڑ دیتا، انہاں دے گانا کو چھوڑ دیتا، دین کو پھیلاون واسطے ویڈیو بناون والے ہووے سن. میں گارنٹی دے نال آساں ٹک ٹاک سوشل میڈیا دین کو پھیلاون تے مجبور تھی ویسی. ول دین اتنا دنیا دے اندر پھیل سی تو کو سوشل میڈیا دے نظر آسی. تساں خود حیران تھی ویسو کہ ساری محنت اج رنگ لیتے آئیے.